او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے دویا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ یوٹیوب چینل پنجابی شوق۔ دوستو، تہاڈا ویر حاضر جٹ وی کے چینل دے اپر آ چیچہ وطنی 3011L دے وچ۔ ناں بڑے پنڈاں دے اوکھے اوکھے آ۔ تے ایہہ شوق کران لگے آں، اک دفعہ دکھا دیو جی، باقی گلاں بعد چ کردے آں۔ میل تے فیمیل تہانوں اکٹھے اکو ویڈیو چیک کران لگے آں دوستو۔ بالکل بیٹل دی کاپی لگدی ہیگی، جس طرح رنگ روپ، ہر چیز، نین نقش۔ تے باقی مزید گل بات ایہناں دے مالک کولوں پچھدے آں جناب عالی۔ تے ایہہ ایس بی کے کینل جناب عالی شروع کیتا تے کامیاب اللہ تعالیٰ ایہناں نوں کرے۔ بریڈنگ کرا رہے آ، اچھا شوق کر رہے آ، اچھے مطلب جانور تیار کر رہے نیں۔ بھائی نیں دو سکے بھائی، ٹھیک اے، طاہر احمد تے فضل احمد بھائی ہالینڈ چ پردیساں چ رہ کے دوستو شوق کر رہے آ۔ میں اس کر کے ذکر کر رہیا واں کہ دوستاں نوں پتہ چلے کہ یار شوق جیہڑا ہوندا نا، شوق پردیساں چ بہہ کے وی لوک کر رہے آ۔ کہ دکھان آیا کہ اینا پیارا سیٹ اپ جیہڑا بنایا وا۔ اک تاں ہوندا نا بندہ سر دے اپر، بندہ کہندا یار جی میرے کول ٹائم ای کوئی نئیں، میں کے کراں جی، ٹائم ای کوئی نئیں، نوکری والا بندہ جی۔ نوکری والے بندے نئیں، گل دل دی ہوندی، دل لگی ہونی چاہیدی، بندہ پردیساں چ بہہ کے وی شوق کر لیندا۔ تے ایہہ دوستو میل چیک کراؤن لگے آں، اقبال بھائی نوں ایہدا پچھدے آں، دکھا رہے آں جی ویڈیو دے وچ اسے طریقے نال۔ ہیوی میل آ تے اکھ ایہدی زخمی ہوئی اے، ایہنوں پچھدے آں اقبال بھائی نوں کی ایکسیڈنٹ ہویا، کس طرح زخمی ہوئی۔ السلام علیکم اقبال بھائی۔ جی وعلیکم السلام۔ اقبال بھائی، دوستاں تہاڈا ویڈیو دے وچ دیکھ رہے نیں، ماشاءاللہ بڑا ہیوی میل، جس طرح لگدا کہ جداں بالکل بیتل دی کاپی ہیگی، کلر، جسم چوڑا اوسے طرح ای۔ تے کی بلڈ لائن آ ایہدی، کتھوں چلدا آ رہیا تہاڈے کولوں ایہہ؟ ایہہ ساڈے کول اپنا، ساڈے دوست نیں اپنا بھائی آصف ہوری ملتان توں جی۔ اچھا جی۔ جی، اوہناں کول کتا جی ٹارزن، اس دا بچہ جی، اوہناں گفٹ دتا سی۔ بھائی ہوناں نوں؟ بھائی فضل احمد نوں۔ بچہ لیاندا سی، وڈا لیاندا سی؟ ایہہ تقریباً اودوں 6 ماہ دا سی۔ 6 ماہ دا سیگا جدوں ایتھے اپنے کینل تے آیا؟ جی، کینل تے آیا۔ کینل تے آیا سی، گھر گیا سیگا؟ ایہہ کینل تے ڈائریکٹ آیا۔ ڈائریکٹ 6 مہینے دا سیگا تے کینل تے آیا۔ تے ہن کنی عمر ہو گئی ایہدی اس ٹائم؟ ایہہ سال دا ہو گیا جی۔ 1 سال 15-20 دن دا ہو گیا۔ ماشاءاللہ سوہنا تیار ہو گیا، بڑا ویٹ شیٹ کر گیا، یعنی پٹھا ای اے ہلے، بالکل لوا ای اے۔ تپایا شپایا جی؟ ایہہ آپے ای کھل گئے تپے اگلے دن۔ ذرا چیک کراؤ ہاں ذرا۔ ہاں۔ تے جی دوستو، چیک کر رہے او تسی اپنا ہن میل۔ لیاؤ تہانوں دکھائیے۔ اقبال بھائی سامنے آؤ ذرا تسی۔ تے اقبال بھائی، کی ایکسیڈنٹ ہویا جیہڑا میل دا؟ دیکھو، پہلے باہر پھردا سی تے اندروں چھوٹا پٹھا نکل کے آ لگا اس تے۔ اچھا۔ ہاں جی۔ چھوٹے پٹھے نے ایہدا اینا زخمی حال کر دتا تے کی ایہنے برداشت دی انتہا کیتی کہ مطلب بڑی برداشت کیتی۔ بولیا بالیا تے نئیں؟ نئیں، 7 منٹ تک لڑدے رہے، نئیں بولے، نہ ایہہ بولیا نہ اوہ بولیا۔ ڈیرے تے ہیگے سی کہ نئیں؟ ہاں جی، ڈیرے تے سی۔ ہاں جی۔ ہاں، ڈیرے تے سی۔ فیر تسی چھڈائے نئیں؟ نئیں، چھڈایا سی بعد وچ۔ اچھا، اچھا، تسی کہیا چیک کریے کی کردے آ۔ پہلے میں اتھے کلا سی، بعد وچ منڈے آیا۔ اچھا، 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 اچھا۔ پہلے تسی کلے سی، فیر آ کے چھڈایا۔ کلا بندہ چھڈا کداں سکدا ایہناں نوں؟ فیر اوہ وی مشکل ہیگی، اک نوں چھڈاؤ گے دوآ پے جائے گا۔ ذرا ایہنوں چہرے توں پھڑ کے رکھیو۔ تے ایہہ دوستو تسی دیکھ سکدے او کہ ایہدی اکھ زخمی ہوئی آ، اینا زخم لگا، ٹھیک آ، جانور نئیں بولیا۔ خاندانی تے نسلی جانور دوستو۔ لتاں لُتاں دے کتھے لگے نیں جی؟ ایدھر۔ ایہہ تہانوں دکھا رہیا جی برداشت۔ ایہہ دیکھو، اس طرح چیرا آیا کہ جتھے ایہہ ٹانکے وی نئیں لگے ایتھے، ہے نا؟ جی ہاں۔ دوستاں نوں پتہ نئیں صحیح نظر آ رہیا ہونا کہ نئیں، تہانوں فوکس کر کے دکھا دئیے کہ ایہہ دیکھو دوستو، ایہہ پیندا تے نئیں؟ نئیں، نئیں، مکھی تاں۔ تے ایہہ دیکھ لو ہن دوستو، جانوراں نوں کیتا تے اسی تنگ ای آ، مگر شوق وی تاں تہانوں دکھانا سی نا فیر۔ تے ایہدے نال اک فیمیل سیگی، اوہ کدھر گئی اے؟ ایسے کینل دے وچ سی۔ اندر۔ اوہ فیمیل، ماریو ہاں ذرا آواز۔ تے ایہہ دوستو تسی چیک کرو جناب، پاکستانی بولی، ٹھیک اے۔ ایہہ 15-16 مہینیاں دے وچ ماشاءاللہ بڑا ہیوی تیار ہویا، اچھے بلڈ لائن، اچھے خون دا میل۔ ایہہ تسی چیک کر رہے او دوستو پنجابی شوق تے۔ تے امید کراں گے کہ تہانوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ادھر آ۔ بیٹھی دی بنا۔ پیندی تے نئیں کتی؟ نئیں، نئیں کوئی۔ تے ایہنوں تسی نا ذرا پچھے کرو، اسی اندر جا کے اوہدی ویڈیو بنا لینے آں، تسی ایہنوں پچھے کر لو۔ تے ایہہ دوستو کینل دے اندر آ گئے آں تے نال ای فیمیل چھڈی اے۔ ایہہ کیہڑی بلڈ لائن دی فیمیل آ؟ ایہہ موجو دی اے جی۔ ہاں جی؟ موجو دی۔ اوہ نس گئی باہر۔ جی ہاں۔ ہن چلے گئی اے۔ ایہہ پٹھی ہلے لگدی اے بالکل نا۔ کنی عمر ہو گئی؟ ایہہ 10 مہینے دی ہو گئی۔ 10 مہینے دی ہو گئی جی۔ جی ہاں۔ ایہہ ہن ایہناں ویسے چھڈی اے کہ بچے بُچے لین لئی چھڈی اے؟ بچے لین۔ ایسے میل دے نال ای؟ ہاں جی۔ ماشاءاللہ جی، خوبصورت جوڑا بنیا تہاڈا۔ فیمیل وی بڑی ستھری اے، بالکل چھوٹی اکھ دی فیمیل، پتلی چمڑی، لمبی پتلی ٹیل۔ دوستو چیک کرو ویڈیو دے وچ۔ تے فیمیل پتہ نئیں ساڈے توں کیوں شرما رہی اے، دس۔ عورت اے نا، اس کر کے شاید شرماندی ہووے، کہندی پرائے بندے آ گئے۔ او ادھر آ، ویلا نس گئی، اندر وڑ گئی یار۔ آ تیری تاں ہن میں ویڈیو بناواں، تیری تاں ہن ویڈیو بنانی بنانی، توں جنا مرضی لک لا۔ اندر چلو جناب۔ ایہہ جیہڑا لکدی پھردی نا، اوداں عورتاں کہندیاں میرا جسم میری مرضی، تیرا جسم تیری مرضی، ویڈیو ساڈی مرضی دی ہونی اے۔ چلن دے اج۔ ایتھے رک، ایتھے رک، ہن کدھر چلی ایں؟ فیر نس چلی ایں توں۔ آہ ویکھ لو جی، ایہہ نویں تے نئیں لیاندی کتے؟ نئیں، نئیں، ایہہ شروع توں ایتھے رہی اے۔ ہاں جی؟ ایتھے ای نئیں۔ اچھا، ایہنوں کدی نئیں پھایا، کدی پٹا نئیں پایا، کدی نئیں بنھی؟ ایہہ آزاد ای ہوندی اے۔ ٹھیک اے، دروازہ بند کر دیو، ہن اندر جاندی اے۔ ایہہ دوستو، پیئر تسی چیک کر لو جی۔ میں کہیا تیرا جسم آ تے ساڈی مرضی اے، ٹھیک اے نا؟ ویڈیو ای تیری بناؤنی بناؤنی اے، ویسے تیرے بندے دی مرضی جیہڑا تیرے نال کھڑا ہیگا۔ رشتہ میں تیرا طے کر دتا وا، تینوں ہن چنگا لگے یا ماڑا لگے نا، تینوں لبھنا ہن ایہی اے، ٹھیک اے نا؟ تے ایہہ دوستو، فیمیل وی چیک کر لو، 10 مہینے دی فیمیل پٹھی ایسے ویڈیو دے وچ، پاکستانی بولی، جٹ بی کے کینل دے اپر۔ تے ایہہ تسی کینل وی دیکھ رہے او، کینل نمبر 2 دے وچ جناب۔ تے ایہہ فیمیل۔ نیکسٹ تہانوں نا اک جوڑا ہور دکھاؤنے ایہناں دا، تے انشاءاللہ فیر ایہناں کول اجازت لینے آں، فیر نکلدے آں واپس فیصل آباد واسطے۔ تے امید کراں گے کہ تہانوں ساڈی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اچھی لگی تے لائک کر دیو، سبسکرائب کر دیو، نا چنگی لگی ڈس لائک کر دیو تے کمنٹ کر کے دسیو کہ جٹ بی کے کینل the seat up تہانوں کیسا لگا تے ایہہ جیہڑی تیز طرار عورت آ، تہانوں ایہہ کیسی لگی اے۔ ہے تے توں عورتاں جیہی ہونی اے۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ آوارہ عورت، ایدھر آ۔ تے دسیو کمنٹ کر کے دوستو کیسی لگی اج دی ویڈیو۔ اجازت دیو، فیر ملدے آں اک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔